إلى محمد وآله وأصحابه أجمعين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، درود و سلام اللہ دے آخری نبی آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس واسطے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ عنہا آپ کو اس سارے جہان دے اندر شرف حاصل ہویا کہ آپ پہلی خاتون جنت نے، آخری نبی آخری رسول دی زوجہ محترمہ، آپ پہلی خاتون نے جو ام المومنین دے لقب نال مشہور ہوئی۔ انشاءاللہ العزیز انہاں دا مقام اور مرتبہ جو اللہ نے بیان فرمایا ہے، اللہ رب العزت نے ارشاد فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم۔ اللہ پاک فرماتے ہیں میرے نبی مومنہ دیاں جانا نو بھی انہاں دے قریب نے، وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، تو جو میرے نبی دیاں بیویاں نے مسلمانہ دیاں ماما نے، اور حضرت خدیجہ الکبریٰ میں مقام ملے ہے پہلی خاتون ام المومنین حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ۔ زمانہ اسلام تو پہلے بھی مالدار خاتون نے، پورے مکے دی مالدار خاتون، اور مزے دی بات ہے وہ زمانہ جہلیت دے اندر بھی جدو شراب نوشی عام سی، جدو زنا عام سی، جدو حلال و حرام دے اندر کوئی تمیز نہیں سی، اس خاتون اودوں بھی طاہرہ دے لقب نہ لوگ پکار دے سن۔ پکیزہ زندگی زمانہ جہلیت دے اندر بھی طاہرہ دے لقب نہ مشہور ہوئی ہے۔ اللہ بھائی باپ بھی وفات پائی ہے، پہلے شوہر بھی وفات پا گیا، دوسرے شوہر بھی وفات پا گیا، کسی دی طرف بری نظر نہ نہیں ویکھیا۔ زمانہ جہلیت دے اندر جدو بت پرستی دا دور سی، گناہ دا کوئی اتنا تصور کوئی نہیں سی، کیونکہ بتاں دے پجاری سن۔ اس دور دے اندر زنانوں بھی گناہ نہیں سی سمجھا جاتا، کسی دی طرف بری نظر نہ دیکھ لینا یہ بھی گناہ نہیں سی سمجھا جاتا، کیونکہ ایک رب دا تصور ہی کوئی نہیں سی۔ اس دور دے اندر بھی پکیزہ زندگی گزارن والی نبی پاک دی زوجہ محترمہ طاہرہ لقب دے نال مشہور ہوئی۔ پہلی شادی ہوئی حضرت ابو حالہ نال، وہ بھی وفات پا گیا۔ دوسری شادی عتیق بن عابد مخزومی نہ ہوئی، وہ بھی وفات پا گیا۔ اور مکے دی بہت بڑی مالدار خاتون، باپ دی وفات تو بعد کاروبار دے اندر کچھ مشکلات آئیں، آپ نے مکے دے کچھ لوگوں اپنا مال دینا، مال تجارت تے ملک شام دیاں منڈیاں بیچ کے آؤ۔ ملک شام اس وقت بھی بہت بڑا کاروباری مراکز سی۔ آپ دے کاروبار دیاں تماں
آپ دی حیا دیاں تماں مکہ مکرمہ دے اندر پھیلیاں. بڑے لوگ خواہش رکھن کہ کاش شادی خدیجہ الکبریٰ نہ ہو. مالدار بھی سارے مکے نہ ہو زیادہ، کوئی حساب کتاب ہی نہیں. سیرت نگار لکھ دینے زمانہ جہلیت دے اندر جڑے خیمیاں دیاں رسیاں سن، جنہ رسیاں نو جنہ کلیاں دے نال بنیا جاندا سی، او کلیاں بھی سونے دیاں سن. یہ تو اندازہ لگایا جا سکتا ہے حضرت خدیجہ الکبریٰ کتنی مالدار خاتون سی کہ رسیاں بنن واسطے لکڑی دیاں کلیاں استعمال نہیں کی دیاں، لوہے دیاں کلیاں استعمال نہیں کی دیاں. اینا وافر مقدار وچ سونا سی، کلیاں بھی سونے دیاں. تے عورت بھی مالدار ہوئے بھی خوبصورت اور ہوئے بھی حیا والی، جدے کردار دے چرچے ہون. مکے دے لوگ خواہش رکھ دے سن حضرت خدیجہ الکبریٰ نال شادی کریے. اے مالدار بھی نے، اے حسن و جمال والی بھی نے، اور سب تو بڑی بات ہے کردار بڑا اچھا ہے. اللہ اکبر. ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم اجے عمر مبارک تھوڑی جی سی تے صادق الامین دے لقب نال مشہور سن. او طاہرہ دے لقب نال مشہور سی تے نبی پاک صادق الامین دے لقب نال مشہور سن. او دے طاہرہ ہون دیاں تماں پہ گئیاں تے نبی پاک دے صادق الامین ہون دیاں تماں پہ گئیاں. مالی حالات نبی پاک دے ٹھیک نہیں سن، معاشی حالات ٹھیک نہیں سن. آپ دے چچا ابو طالب کہندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم انہاں دناں چ آپ بکریاں چار دے سن. اللہ بکریاں چرانا کوئی جناب ایسا پیشہ نہیں کہ بندہ انہوں ادنا سمجھ لے. نبی پاک نے فرمایا اللہ دا کوئی نبی ایسا نہیں گزریا جنہیں بکریاں نہ چرائیاں ہوں. ایک نبی بھی ایسا نہیں، نبی سونے فرماتے ہیں جنہیں بکریاں نہ چاریاں ہوں. پھر پتہ چلے ایک اعلیٰ پیشہ ہے، ایک خیر و برکتہ والا پیشہ ہے. جڑے لوگ بکریاں رکھ دینے اللہ نہ کرا جو مفلسی نکال دینے کیونکہ نبیوں والا پیشہ ہے. تے نبی پاک بکریاں چار دینے. آپ دے چچا ابو طالب کہیں دینے اے محمد صلی اللہ علیہ وسلم میرا یہ خیال ہے کہ لوگ خدیجہ دا مال لے کے ملک شام دیاں منڈیاں جان دینے تے کافی نفع کما کے ہوں دینے، تسی بھی جاؤ. آپ نو شرم آئی. اللہ اکبر. میں قربان جاواں مورخین لکھ دینے آپ دے صادق الامین ہون دیاں باتاں جو خدیجہ الکبریٰ کول پہنچیاں نے انہاں آپ ہی پیغام بھیجے ہیں کیونکہ انہاں نو کوئی امین آدمی چاہیدا سی. ایمان نال دسو نہ تے باپ سر تے خوالد بھی فوت ہو چکے نے. حرب فجار دی لڑائی دے اندر ایک شور بھی حرب فجار دے اندر ماریا گیا اور باپ بھی سرتے نہیں، شور بھی سرتے نہیں. پھر انہوں نے ایک صادق الامین آدمی دی ضرورت سی جڑا کاروبار دے اندر گڑبڑ نہ کرے. تے نبی پاک صادق الامین سن. نبی پاک نو پیغام بھیجیا کہ جی میں میرے باقی غلام مال لے کے ملک شام دیاں منڈیاں وچ جاندے نے، تسی بھی میرا مال تجارت لے کے جاؤ، میں دگنا باقیاں نالوں زیادہ تانوں منافع دیاں گی. اے میرا تواڈے نال وعدہ ہے کہ جتھے میں باقیاں نوں نفع دینی ہاں تانوں میں کئی گنا زیادہ دیاں گی. آپ رضامند ہو گئے. اللہ اکبر. او بھی عورت پکیزہ ہے تے نبی سنے بھی صادق الامین نے اجے نبوت کا اعلان نہیں کیتا. اللہ اکبر. اپنی مالی حالت بہتر کرنے واسطے، معاشی حالت بہتر کرنے واسطے آپ دے چچا جان نے آپ نو بھیج دیتا. تے میسرا غلام سی حضرت خدیجہ دا، اس نو کیا خیال رکھی ذرا. اے صادق الامین نے اے نہیں کیا وے کہ گڑبڑ کرنی ہے، کیا نہ دی راحت دا خیال رکھی، نہ دے حرام دا خیال رکھی.
مکے دی بڑی لاڈلی شخصیت نے میں قربان جاواں مختصر جیاں قافلہ نکل گیا ایک حضرت خدیجہ الکبریٰ دا غلام میسرہ ایک مختصر جیاں قافلہ جدوں مکے چوں نکلیا تے عرب دی گرمی نے آنکھ وکھائی تو انہوں پتہ عرب دی گرمی کتنی مشہور ہے ریگستان دا علاقہ ہے تے ریت بڑی ہی جلدی گرم ہو کے اپنی تفش لوگوں بکھان دی ہے پھر اللہ پاک نے بادل نو حکم کیتا میرے نبی اج ملک شام وال جا رہے ہیں تجارت دی غرض نال بادل دے ٹکڑے نو حکم کیتا سونے نبی تے سایہ کر دے بادل ملک شام تک آپ تے سایہ ہی کر دایا گیا ملک شام دی منڈی دے اندر پہنچے نے مال تجارت نیچے اتارے ہیں تے نبی پاک ایک درخت دے تھلے بیٹھ گئے ہیں نستورہ راہ بڑا مشہور بصرہ دی منڈی وچ جدوں پہنچے نے تے نستورہ راہب نے نبی پاک نو ویکھیا انہیں تراب دے صحیفے انج کر کے ہاتھ وچ پھڑے ہوئے نے نالے او صحیفے والوں ویندا ہے نالے نبی پاک والوں ویندا ہے اندھا اللہ دی قسم نشانیاں تے ہی نے جڑیاں تراب دے ورقیاں وچ لکھیاں ہوئیاں نے اے آخر زمان نبی دی نشانیاں نے انہیں میسرہ غلام نو جناب ایک سائڈ تے کر کے پوچھے اے نوجوان کون ہے اے بصرہ دی منڈی وچ پہلی دفعہ آیا تے میسرہ نے کہا اے ساڈے مکے دے بڑے ہی پاکیزہ نوجوان نے اے جوانی دے اندر ہی صادق الامین نے انہاں جوانی دے اندر ہی لوگ صادق الامین کہندے نے انہاں دی جوانی بڑی ہی بے داغ ہے سیرت و کردار دے مالک نے ساڈے مکے دے بزرگ بھی نوجوان بھی عورتاں بھی انہاں دی بڑی ہی عزت کردے نے کیونکہ بڑے ہی سچے انسان نے انہوں نے کہا میں جڑیاں صفتاں پڑھیاں نے تورات دے اندر اے آخر زمان نبی دیاں اے اس نوجوان جی پائیاں جاندیاں نے اللہ اکبر پھر اللہ دے نبی نے سیرت نگار لکھتے نے بارش ہو چکی سی کچھ مال گیلا ہو گیا تے نبی پاک نے ٹیریاں وکریاں وکریاں کر چڑیاں پوری بصرہ دی منڈی دے اندر چرچا ہو گیا کہ مکے جو ایک تاجر ہے وہ اپنے نقص والے مال نو علیحدہ کر دیتا ہے تے اچھے مال دی وکری ٹیری لگا دیتی ہے چند لمحیاں چ سارا مال فروخت جنہوں میرے دوستوں مال ناقص ہوئے چھپانا ہوئے پھر تاجر قسم بھی اٹھاندے ہیں میں قربان جاواں وکری وکری ٹیری لگائی گلا مال لیدا کر دیتا خشک مال لیدا کر دیتا میں ناقص کھجوراں بکریاں کیتیاں اچھی قسم دیاں کھجوراں بکریاں کیتیاں لوگ آپ دی سیرت تو متاثر ہوئے مال بڑی جلدی فروخت ہو گیا خدا دی قسم لبو کوئی تاجر ایسا عورت دا سر تے سائیں بھی نہ ہوئے دا باپ بھی نہ ہوئے تے بڑے بڑے نمازی بھی گڑبڑ کر جاندے نے خدا دی قسم وہ سوچ دینے عورت تے ہوتے بیٹھی ہوئی ہے اسی بھی تے رستے دی مشقت برداشت کر کے دا مال کا بیچنے وہ ضرور گڑبڑ کرنگے دل کرے تے واپس آ کے کہہ دیں پورو پور ہو گئے کوئی چیز مالک دے حوالے ہی نہ کرن اور میرے سجنوں نمازاں تے بڑی توجہ دینے اللہ دی قسم لین دین تے بھی کوئی توجہ کریا کرو نمازاں ساڑیاں کی کرنگیاں امانت خیانت نہ کریا کرو وعدہ وفائی کریا کرو اکھ وچ حیا رکھو دیکھو نبی پاک کہنے ایسا تاجر سارے جہان تے نہیں ایک دانے دے اندر بھی خیانت نہیں کی تھی نہ کرن دیتی ہے کسے نوں اللہ اکبر جلدی مال بیچ کے واپس آئے نے جتھے جناب سایہ ہوندا سی چھاں ہوندی سی بادل علیحدہ ہو جاندے سن اور جتھے دھوپ ہوندی سی بادل پھر سایہ کردے سن میں اسراب دی دیانت بھی ویکھی منڈی دے اندر کدی پچھلے سالاں دے اندر حضرت خدیجہ دی ساری زندگی اینا نفع ہی نہیں کمایا آپ دے تاجرہ نے نبی سونے پہلی دفعہ کہنے سارا پچھلا ریکارڈ تروڑ دیتا آج بیتا آشا نفع لے کے آئے نے
سیرت نگار لکھ دینے حضرت خدیجہ الکبریٰ اپنی جناب ڈبل سٹوری دے اندر بالا خانے دے اندر قافلہ دیکھ رہی ہے کہ واپس نہیں آ رہا ہے. انہیں عجیب منظر ویکھیا. ایک دن قافلہ آ رہے ہیں تے نبی پاک تے بادلاں نے سایہ کیتا ہوئے اور کہندی یہ پہلا ہی کہندی سا یہ کوئی امانت تے دیانت والا انسان ہے. اے واقعی صادق الامین نے دل وچ محبت بڑھ گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت بڑھ گئی. اے واقعی ایک پکیزہ نوجوان نے اے تے بادلاں نے سایہ کیتا ہویا. جدو قافلہ حضرت خدیجہ الکبریٰ دے گھر پہنچیا تے میسرہ نے آ کے بڑیاں بڑیاں پیاریاں گلاں سنائیاں. حضرت خدیجہ الکبریٰ نو مکے دیاں لوگاں واسطے بڑی عجیب بات سی. انہاں اج تک ویکھی ہی نہیں سی کہ کسے بندے تے بادل سایہ کرن. انہاں تے آج تک ایک گل ویکھی ہی نہیں سی کہ کسے بھی انسان تے بادل سایہ کرنا. میسرہ کہہ دینے کہ جدو اسی جناب بصرہ دی منڈی وچ پہنچے ہاں تے نستورہ رحم نے انہاں دے نبی ہون دی شہادت پیش کیتی ہے کہ جیڑیاں میں صفتاں تورات وچ پڑھیاں نے وہی صفتاں انہاں وچ موجود نے. انہیں مہر نبوت وچ چیک کیتی ہے. اس نے کیا ہے اللہ دا سچا نبی ہے. اے میسرہ جتن نبی ہون دا اعلان کرن پیچھے نہ رہی. اللہ اکبر. پھر خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا انہاں نے اتنی دیانتداری نال مال فروخت کیتا ہے کہ کدی بھی انہاں نفع لے کے اسی مکے نہیں آئے. مال بھی بڑی جلدی فروخت ہو گیا. اللہ اکبر. آپ دی دیانت دیاں باتاں آپ دی صداقت دیاں باتاں دور دور تک پھیل گئیاں. حضرت خدیجہ الکبریٰ رات نو سدیاں تے خواب آئی اسمانہ دا سورج میری چولی وچ آ گیا تے پورے مکے دے گھر گھر وچ چانن ہو گیا. صبح اپنے چچا دے صاحبزادے ورقہ بن نوفل کول گئیاں نے. تورات دے بہت بڑے عالم نے انجیل دے بہت بڑے عالم نے. نبی سونے نے ورقہ بن نوفل نو جنت دیاں بشارتاں دتیاں کیونکہ انہیں زمانہ جہلیت بھی بت پرستی نہیں کی تھی. اپنے چچا دے بیٹے ورقہ بن نوفل کول گئیاں نے. آندیاں نے بھائی خواب آئی ہے سمانہ تو سورج آ کے میری گود وچ ڈگ پہ ہے اور او دی روشنی مکے تے گھر گھر وچ پھیل گئی. کیا خواب تے بڑی ہی مبارک ہے. تیری شادی آخر زمان نبی نال ہوئے گی. کیا کتوں دے نے کیا وہ مکے دی نے مکے دی قریشی نوجوان نے. قریش دی شان قریش دے قبیلے بنو ہاشم نال ہونا دا تعلق ہے. تو انہاں دی بیوی بنے گی تینوں مبارک ہوئے. اللہ اکبر. محبت بڑھ گئی نبی پاک نال. انہاں دینا چاورتا آپ بھی پیغام پیش سکتی ہے سن شادی دا. اپنی سہیلی نفیسہ دے ذریعے پیغام بھیجیا تے نبی پاک نے فرمایا اسی اپنے آپ فیصلہ نہیں کرتے ساڈی شادی دا فیصلہ ساڈے وڈے کر دینے. میرے چچا جی ابو طالب بھی موجود نے. میرے چچا حمزہ بھی موجود نے. میری پھوپھیاں بھی موجود نے. میری شادی دا فیصلہ ہوئی کرن گے. انہاں تک بات پہنچی جا کے کیا چچا جی خدیجہ الکبریٰ نے شادی دا پیغام بھیجے ہیں. حضرت ابو طالب خوش ہو گئے. حضرت ابو طالب نے نکاح پڑھایا. شادی ہو گئی. وہ نبوت والی زندگی بھی شروع ہوئی. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سب نو علم غار ہراج جایا کرتے سن. آج پہلی دفعہ فرشتہ آیا. اس نے کیا پڑھی ہے ما آنا بیکاریون میں پڑھیا ہویا نہیں. ما آنا بیکاریون میں پڑھیا ہویا نہیں. پھر فرشتے نے کندھیاں تو ہلایا اقرا بسم ربک الذی اپنے رب دے نام نال پڑھو. پڑھنا شروع کر دیتا ہے. واپس آئے نے دل مبارک بھی کام رہے ہیں سارا جسم بھی کام رہے ہیں. جلدی جلدی کار داخل ہوئے نے. حدیث پاک دے الفاظ نے خدیجہ الکبریٰ کو لائے نے کیا زملونی زملونی یا خدیجہ خدیجہ میرے اوپر چادر اڑ دے خشیت علی نفسی
نبی مینوں اپنی جان دا ڈر ہے کہ میری جان نہ چلی جائے. خدا دی قسم بڑی پیاری رفیق حیات نے جلدی جلدی کپڑا اوپر ڈال دیتا. اللہ دے نبی فرماتے ہیں خشیت علی نفسی، خدیجہ منو اپنی جان دا اندیشہ ہے. جدو آپ دا خوف جاندا رہا پھر چار بھائی دے کول بیٹھ گئی رفیق حیات. اندیاں نے میرے سر دے تاج کی ہویا، پیار نال پوچھیا کی ہویا ہے. عورتاں بھی ہون تے انج دیاں ہون، سارا غم نبی پاک دا ونڈ دیاں سن. مدنی زندگی دے اندر حضرت عائشہ فرماندیاں نے اللہ دے نبی ایک دن غصے نال کیا چھوڑ دے اس بڑیا دی جان، تسی خدیجہ دیاں گلاں کردے ہو، چھوڑ دے سرخ رخسار والی بڑیا عورت دیاں باتاں. اللہ نے تانوں کواریاں عورتاں دتیاں نے، کواریاں خوبصورت بیویاں دتیاں نے، تسی اس بڑیا دی جان ہی نہیں چھوڑ دے. تے نبی پاک نے فرمایا عائشہ مینوں مشرکی ستاندے سن، مینوں اذیت پہنچاندے سن، تے جدوں میں کر ہوندا سا خدیجہ منو دلاسا دے کے میرا کام ہلکا کر دیندی سی تے میری دل جوئی کر دی سی. کہندی سی اللہ دے نبی کوئی بات نہیں، اللہ تانوں ضرور نبی بنان گے. اے عائشہ تو کیویں دیاں باتاں کرنی ہے؟ جدوں لوگاں انکار کیتا سی خدیجہ ایمان لے آئی سی. سارے جہان چو سب تو پہلا میرے تے ایمان لے آن والی خدیجہ تو الکبریٰ ہے. جدوں لوگوں نے میری تکذیب کیتی سی خدیجہ نے میری تصدیق کیتی سی. لوگوں نے منو مال تو محروم کیتا سی، خدیجہ سارا مال میرے تو نچھاور کر دیتا سی. اور اللہ نے کسے بھی عورت چو منو اولاد نہیں دیتی، اللہ نے خدیجہ تو الکبریٰ چو منو اولاد بھی دیتی ہے. کیا او دی بات نہ کریا کرو. چار پائی دے کول بیٹھ گئیاں نے اللہ دے نبی کی ہویا تے نبی پاک نے ساری گل بات سنائی ہے. اس طرح ایک فرشتہ آیا ہے، انہوں نے زور دی ہلایا تے میرا سارا جسم پیا کمدا ہے. تے بخاری شریف دی حدیث ہے اندیاں نے انکا لتصل الرحیم وتحمل الکل وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. کیسے پیارے جملے بولے نے، دو قسماں کھدیاں نے، کاللہ واللہ لا یخزیک اللہ ابدا. اللہ دی قسم نبی پیارے اللہ تانوں کدی بھی ضائع نہیں کرنگے. تو آڈے چ خوبیاں بڑیاں نے. انکا لتصل الرحیم تسی صلہ رحمی کر دے ہو، وتحمل الکل تسی مزدوراں دا بوجھ اٹھاندے ہو جدا کوئی بوجھ اٹھان والا نہیں. سونے تسی انہاں بڑیا دا بھی بوجھ اٹھاندے ہو. بڑے مشہور واقعات ہے، بڑیا دا بوجھ نبی سونے نے اٹھایا ہے تے خدیجہ الکبریٰ کر رہی ہیں تسی مزدوراں دا بوجھ اٹھاندے ہو. وتکسب المعدوم تسی بے سہارا لوگ محتاج لوگاں نوں کما کما کے دے دے ہو. وتقری الضعیف مہمان نواز بھی بڑے ہو. وتعین علی نوائب الحق تے رائے حق وچ جو مصائب پہنچدے نے انہاں نوں برداشت بھی پہ کر دے ہو. اللہ تانوں ضرور نبی بنان گے. سکون پہنچیا کہ نہ؟ باشار بیوی نے کئی انجدیاں بھی ہوندیاں نا کہ مینوں پہلے پیاں خواباں ہوندیاں تواڈے نال کو ہون والا. کئی اونجی پہندے نے آؤ پہلا ساڈے گھر وچ چھٹے وجے سن اور سجنوں چھڈ دیو انج دیاں گلاں. تہاڈا رب تے ایمان نہیں. خدا دی قسم میرے ہاتھ وچ اللہ دی کتاب ہے، ایک ذرے دے برابر بھی میں کدی انہاں چیزاں تے یقین نہیں کیتا. تکلیف پہنچے، خوشی پہنچے، خوشحالی پہنچے اللہ دی طرفوں میں. نہ کوئی کسے دے جانور نو تکلیف پہنچا سکتا ہے اور نہ کوئی کسے دا کاروبار بند کر سکتا ہے. یہ سارے اختیار میرے اللہ کو نے. اما خدیجہ الکبریٰ نے یہ نہیں کیا آؤ منو پہلے ہی پتا سی کچھ نہ کچھ ہونا ہے. ساری گل بات سن کے کیا انکا لتصل الرحیم وتحمل الکل وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق. پاور اللہ دی ہے کہ بندے دے ہاتھ ہوئے چھے باہر جا کے اندھو انہیں کوئی کر چھڑے ہے. خدا دی قسم شرک ہے. میں اللہ دی قسم اٹھا کے کہیں نہ شرک ہے.
او دا اللہ تے ایمان کوئی نہیں، او اختیار تے میرے رب تے ہاتھ وچ نے۔ اگر کوئی بندہ کچھ کر سکتا اے ابو جہل سونے نبی نو مار دیندا، ولید بن ولید مار دیندا، عتبہ مار دیندا، چونکہ اختیار اللہ سونے کول سن، نبی پاک دا ایک وال بھی بھیکا کر سکے نہیں۔ تے دلاسا دیتا سونے نبی نو، آدیا نے اللہ تو اڈی محنت نو ضائع نہیں کرن گیا، نہ ڈرو میرے سر تے تاج، اللہ تو انو نبی بنان گئے۔ پھر آدیا نے اٹھو میں تو انو اپنے چچا دے بیٹے ورقہ بن نوفل کو لے کے جانی ہیں۔ اللہ دے نبی اٹھے نے ورقہ بن نوفل کو گئے نے، کیونکہ تورات تے انجیل دے عالم سن۔ آدیا نے میرے بھائی اینا دی بات تے سنو اپنے بھائی دی کی پہ کہیں دے نے، آپ نے کیا تھا سوئی بتیجے کی معاملہ پیش آیا، انج کر کے انہیں تھلے سیر سٹے ہوئے سی۔ ورقہ بن نوفل زمانہ جہلیت وچ بھی نیک سی، انج تھلے سیر سٹیا۔ جدو اللہ دے نبی گال سنائی کہ میں غارِ حرا دے اندر سا، ایک فرشتہ آیا میرے کول، انج کر کے انہیں جناب منہ تا چکے ہیں، انہیں کیا اللہ دی قسم ہے اے تے وہی فرشتہ ہے جڑا موسیٰ علیہ السلام تے بھی ہوندا سی، اے بھتیجے کاش میں اس وقت تک زندہ رہاں جدوں اے قوم تینوں اتوں نکال دے گی تے میں پورا تیرا ساتھ دیواں۔ تے نبی پاک نے کیا مکے والے منہ اتوں نکال دیں گے؟ ورقہ بن نوفل نے کیا یقیناً نکالن گے، کیونکہ کدی بھی ایسا نہیں ہویا کہ نبی نے دعوت دیتی ہوئے جو دی قوم نے مننی ہوئے ایڈی جلدی نہیں منن گے، لینا ضرور تینوں نکالنا ہے۔ اللہ اکبر، وہ تو واپس آنے۔ پھر مفسرین لکھ دینے ایک دن اللہ دے نبی مکہ دی وادی تو باہر گئے، ایک یہ بھی بات آئی ہے کہ حضرت خدیجہ الکبریٰ نے کیا اللہ دے نبی جی ہونو فرشتہ نظر آیا منو دسے آجے کیسی باحیا خطون ہے کہ اللہ دے نبی نو پھر فرشتہ نظر آیا کہ اللہ دے نبی نے کیا خدیجہ میں نو پھر نظر آ رہے ہیں کہ اللہ دے نبی میری گود وچ بیٹھ جو تے حضرت خدیجہ سارے وال کھول دیتے تے نبی پاک نے پوچھا کیا وہ نظر آ رہے ہیں؟ آقا فرماتے ہیں ہون نظر نہیں آ رہا کہ اللہ دی قسم اے کوئی جن پوت نہیں، اے کوئی سایہ نہیں، اے اللہ دا فرشتہ جے۔ میں سر ننگا کیتا ہے وہ حیا دی وجہ تو ٹر گیا، اے سچی بات جے فرشتہ ہی ہے۔ میں قربان جاواں اے کائنات دی بہترین بیوی نے نبی پاک باہر گئے نے، ایک قافلہ آیا ہے اور ننگ مننگا قافلہ ہے، انہاں دے کول کپڑا کوئی نہیں، وہ بھوکے پیاسے نے، نبی پاک کہا رہے نے بڑے ہی پریشان نے کیونکہ آپ کو مال تے ہے کوئی نہیں سی، مال تے سارا حضرت خدیجہ الکبریٰ دا۔ تے حضرت خدیجہ الکبریٰ پوچھ دیا نے اللہ دے نبی بڑے ہی پریشان، اے کون نے خدیجہ الکبریٰ؟ امام حسن تے حسین دی نانی۔ میں قربان جاواں ایک دن حضرت عمر دا دور سی، فتوحات دا سلسلہ وسیع ہو گیا، حضرت عمر دے زمانے ہر شہر فتح ہو رہا ہے تے مال غنیمت کثرت نال آ رہے ہیں، مسلمان امیر ہو گئے ہیں، مدینے شریف دے اندر ٹیر لگ گیا مال غنیمت دا۔ حضرت امام حسن آئے نے، حضرت عمر نے 1000 دینار دیتا ہے، حضرت امام حسین آئے نے 1000 دینار دیتا ہے، انہاں دا اپنا صاحبزادہ آیا حضرت عمر بن خطاب دا تے 500 درہم دیتا۔ انہوں نے کہا ابا جان اے چھوٹے چھوٹے بچے تے جے گلیاں کھیڑ دے سانا جدوں میں جہاد کرتا سا انہاں تے جے جہاد بھی کوئی نہیں کیتا، اے چھوٹے چھوٹے بچے نے میں جہاد بھی کردا رہا ہاں، انہاں نو 1000 درہم دیتا جے تے مینوں 500 درہم دیتا جے۔ تے سن لو حضرت عمر بن خطاب نے کی کیا، انہوں نے کہا بیٹے انہاں دا باپ علی تے علی جیسا باپ تے لیا کے بکھا، انہاں دی ماں فاطمہ ہی تو لیا ماں فاطمہ جیسی، تیری ماں فاطمہ جیسی ہے وے، انہاں دے نانا محمد مصطفیٰ نہیں، تو اپنا نانا انہاں دے نانے جیسا بکھا، انہاں دی نانی خدیجہ الکبریٰ، انہاں دی نانی جیسی تیری نانی نہیں، انہاں دے ماموں قاسم تے طیب نہیں جڑے نبی سونے دے بیٹے نے، انہاں دے ماموں نہیں، انہاں دی جناب خالہ حضرت ام کلثوم نہیں، حضرت رقیہ نہیں، حضرت زینب نہیں، انہاں دی خالہ نہیں،
انہاں دیاں خالہ جیسیاں تیریاں خالہ نہیں، انہاں دے ماموں جیسے تیرے ماموں نہیں، انہاں دے باپ علی جیسا تیرا ابو نہیں، انہاں دے نانے جیسا تیرا نانا نہیں، اور انہاں دی نانی جیسی تیری نانی نہیں۔ تے ویکھ تیرے رشتیاں دا تقاضا ویکھ، میں تے نبی سونے دی وجہ تو انہوں نے پیسے زیادہ دیتے نے، انہاں دا بیٹا خاموش ہو گیا تے نبی پاک گھر وچ آئے نے، آگے کیا خدیجہ اتے قافلہ آیا ہویا ہے، انہاں دے کپڑے پھٹے ہوئے نے کہ اچھا سارے مکے دے سرداراں نوں گھر دے اندر بلایا ہے، انہاں دے سامنے اعلان کیتا ہے مکے دے جننے بھی سردار ہو اج میرے گھر دے اندر موجود ہو، گواہ بن جاؤ، میرا جنہ بھی مال ہے میں سونے نبی تو وقف کر دیتا ہے، جتنے مرضی بنن جتنے مرضی بنڈن اپنے کماں تے خرچ کرنا۔ تے اللہ دے نبی نے اس قافلے والیاں دی مدد کیتی، حضرت خدیجہ الکبریٰ دے مال چوں میں قربان جاواں، پھر مکے والے ستان کرنا، آپ نو عزیتاں پہنچانا، تے حضرت خدیجہ الکبریٰ آپ دے چچا ابو طالب آپ نو تسلیاں دینا، آپ نو دلاسا دینا۔ اے حضرت خدیجہ الکبریٰ 25 سال نبی پاک دے نکاح وچ رہی، ایک دفعہ بھی نبی پاک نو ناراض نہیں کیتا، ایک دفعہ بھی اللہ دے رسول نو ناراض نہیں کیتا، نہ نبی پاک ناراض ہوئے نے، انہاں دی زندگی وچ اللہ دے سونے نبی نے شادی بھی دوسری نہیں کیتی، انہاں دی زندگی دے اندر شادی بھی نہیں کیتی۔ اس تو یہ بات ثابت ہے اللہ دے نبی خدیجہ الکبریٰ نال بڑا ہی پیار کرتے سن، وفاشار بیوی سی۔ حضرت جبریل امین آئے نے، صحیح بخاری شریف دی حدیث ہے، ادھر حضرت خدیجہ سالن پکا کے پیالے چپا کے حضور دی طرف آ رہی ہیں، ادھر جبریل آ رہے ہیں سمانا، تو جبریل پہلے پہنچ گئے نے، حضرت خدیجہ اپنے کچن چو چلی آنے، برتن ہاتھ وچ پڑے ہیں، اللہ دے نبی نو کھانا پیش کرنے واسطے، تے جبریل امین آسمانہ تو پہلے آگئے نے، آگے کہ اللہ دے نبی خدیجہ الکبریٰ ایک برتن چ سالن لے کے آ رہی ہیں، انہاں نو اللہ دی طرفوں بھی سلام دے دو تے میری طرفوں بھی سلام دے دیو، اور انہوں نے بشارت سنا دیو اللہ دی طرفوں۔ اللہ فرماتے ہیں خدیجہ الکبریٰ نو بشارت دے دیو، وَبَشِّرْهَا بِبَيْتٍ فِي الْجَنَّةِ مِنْ قَصَبٍ لَا صَخَبَ فِيهِ وَلَا نَصَبَ، انہوں نے موتیاں دے بنے ہوئے ایک جنت دے اندر محل دی بشارت دے دیو، جدے اندر نہ شور ہے نہ جناب کوئی محنت مشقت والا کام ہے، اپنی بیوی خدیجہ الکبریٰ نو سلام پیش کرو۔ تو ایسی بیوی جنہوں اللہ دی طرفوں سلام آئی ہے، جنہوں جبریل امین نے بھی سلام بھیجے ہیں، جنہیں سارا مال سونے نبی تو وار دیتا ہے، انہاں دا نام ہے حضرت خدیجہ الکبریٰ۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں کوئی جانور ذبح کرن تے سالن چوکھا بنانا، تے حضرت عائشہ صدیقہ نے ارشاد فرمایا جنیاں بھی سہیلیاں نے خدیجہ الکبریٰ دیاں ساریاں نو بھیج دیو، تے حضرت خدیجہ الکبریٰ حضرت عائشہ کہنیاں نے ساڈے گھر وچ تے خدیجہ ہی خدیجہ ہو رہی ہے، ساڈے گھر دے اندر تے خدیجہ ہی خدیجہ ہو رہی ہے، تے نبی پاک نے فرمایا عائشہ خدیجہ دی محبت اللہ نے میرے دل وچ ڈالی ہے، تو انہوں پتہ نہیں مکے والے منہ ستاندے سن، میری تکذیب کردے سن، میری رسالت دا اعلان کردے سن، میرے کو مال دور کردے سن، تے جدوں میں گھر آندا سا میری وفاشار بیوی میرے تے ایمان آندا، میرے تو مال نچھاور کیتا، منوں تسلیاں دتیاں، منوں دلاسے دیتے، اور اللہ نے میری اولاد بھی خدیجہ الکبریٰ چوں پیدا کی تھی۔